أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين ويحب المتطهرين. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام دلائق امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے طہارت اور وضو دے فوائد دے متعلق گزارشات کراں گا۔ آدمی پاک صاف رہندے ظاہری لحاظ نال اپنا بدن صاف رکھدے، اپنے لباس نو ظاہری لحاظ دے نال انسان پاک اور صاف رکھدے، باطنی لحاظ دے نال انسان اپنے آپ نو پاک رکھدے، شرک تو پاک رکھدے، بدعات تو پاک رکھدے، گناہاں تو پاک رکھدے، اللہ دی نافرمانیاں تو اپنے آپ نو انسان محفوظ رکھدے۔
ایسا انسان اللہ دے ہاں اس دا مقام، اس دا مرتبہ اور ہر وقت اپنے آپ نو باوضو رکھنے والا، باوضو رہن والے انسان نو کتنے بڑے فائدے ہون گے۔ آج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ اس بات دا ذکر کیتا جائے گا۔ خطبہ جمعہ سننے والے احباب یہ بات اپنے ذہن نشین کرن کہ جو بات انسان سنے اے ذہن اے سوچ لے کے آئے کہ جو اللہ اور اس دے رسول دی بات ساڈے تک پہنچے اسی اس بات تے عمل کرنے والے بن جائیے۔ کافر اور مسلمان دے اندر یہی تے فرق ہے۔ کافر نو اس بات دی پرواہ نہیں، وہ کھائے حلال یا حرام کوئی پرواہ نہیں، اوندا وجود پاک رہے ناپاک رہے اس نو کوئی پرواہ نہیں۔ لیکن مسلمان جو ہے، ایمان والا شخص جو ہے، وہ اس بات دا ضرور خیال رکھدا ہے کہ میرا کھانا وہ بھی پاکیزہ ہوئے، میرا پینا وہ بھی پاکیزہ ہوئے، میرا ظاہر وہ بھی پاک ہوئے، میرا باطن وہ بھی پاک ہوئے۔ اور جیڑا شخص اپنے آپ نو پاک صاف رکھدا ہے، اللہ اپنے قرآن دے اندر اس بات دا ذکر فرماندے نے، فرمایا ان اللہ یحب التوابین ویحب المتطہرین، جو توبہ نو اور پاکیزگی نو پسند کردا ہے اللہ انہاں نال محبت فرماندا ہے۔ توبہ کردا ہے، توبہ کرن نو جیڑا آدمی پسند کردا ہے، اور طہارت نو جو آدمی پسند کردا ہے، کتنا بڑا فائدہ ہے کہ اللہ اس شخص دے نال محبت کردا ہے۔ بندہ پاک صاف رہندا اللہ دا محبوب بن جاندا ہے۔ تو آؤ انسان اپنی دنیا دی زندگی گزارے تو پاک صاف ہو کے ہمیشہ اپنے آپ نو بندہ صاف رکھے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ رب العالمین نے جدوں دوسری وحی نازل فرمائی تے اس وحی دے اندر اللہ اپنے نبی نو حکم فرما رہے نے، یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر۔ یا ایھا المدثر، اے کمبل لے کے لیٹنے والے،
قم فانذر وربک فکبر، اٹھو تے میری بڑائی بیان کرو۔ قم فانذر وربک فکبر، میرے سونیا اٹھنا انہاں نو ڈراؤ تے میری بڑائی بیان کرو۔ وَثِيَابَكَ فَطَہِّرْ، میرے محبوب اپنے کپڑیاں نو بھی صاف رکھنا۔ وَالرُّجْزَ فَاہْجُرْ، تے پلیتگی تو بچ دیا رہنا۔ اللہ رب العالمین دوسری وحی دے اندر اپنے نبی نو مخاطب فرما گے، فرما رہنے میرے محبوبہ اپنے کپڑیاں نو پاک رکھنا ہے، اپنے کپڑیاں نو صاف رکھنا ہے۔ ان دیکھ بندہ پاکا پاک رہندا ہے، ظاہری لحاظ نال بندہ اپنا وجود پاک رکھدا ہے، ظاہری لحاظ نال بندہ اپنے لباس نو پاک تے صاف رکھدا ہے۔ تے اللہ فرماندے نے ان اللہ یحب التوابین ویحب المتطہرین، اللہ پاک صاف رہنے والے نال محبت فرماندے نے۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابی فرماندے نے اللہ دے نبی ہر وقت نام اپنے آپ نو پاک تے صاف رکھ دے، ہر وقت اللہ دے نبی باوضو رہنا پسند کر دے۔ میرے نبی دائے طریقہ ہر وقت باوضو رہنا میرے نبی دی سنت ہے، اے بڑا پیارا عمل میرے پاک پیغمبر دائے۔ اللہ دے نبی جدوں قضائے حاجت واسطے جاندے، صحابی فرماندے نے نبی پاک علیہ السلام نا جدوں قضائے حاجت واسطے آپ نکل دے تے لوگاں دیاں اکھاں تو دور چلیا جایا کر دے، لوگاں تو چھپ کے آپ قضائے حاجت واسطے بیٹھ دے۔ نبی پاک علیہ السلام قضائے حاجت بیٹھن لگے، کھڑے کھڑے اپنا کپڑا نہیں سن اتار دے، بلکہ صحابی فرماندے نے اللہ کو لو انی حیا کرن والے نبی سر، آپ زمین دے بالکل قریب جا کے اپنا کپڑا اٹھایا کر دے، لوگا تو چھپ گئے اللہ دے پاک پیغمبر قضائے حاجت واسطے تشریف لے جاندے۔ نبی پاک دے صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے ایک دفعہ نبی پاک قضائے حاجت واسطے نکلے نے، چھپن واسطے کوئی چیز نظر نہیں آئی کہ میں کتے چھپ جاواں، میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے سامنے ایک درخت نظر پائیے، اللہ دے پاک نبی نے اس درخت نو اپنی انگلی نال اشارہ کیتا ہے، درخت نو اپنے وال بلایا۔ نبی دے صحابی جابر فرماندے نے جدو اللہ دے نبی نے درخت نو اپنی طرف بلایا، او درخت زمین پھاڑ دا میرے پیغمبر دے کول آگے کھڑا ہو جاندا ہے۔ اللہ دے نبی نے دوسرے درخت نو بلایا، او بھی زمین پھاڑ دا میرے پیغمبر دے کول آ جاندا ہے۔ اس درخت دیاں ٹہنیاں شاخاں انج چک جاندیاں نے، نبی پاک علیہ الصلوۃ
والسلام انہاں ٹہنیاں دے اندر چھپ کے آقا قضائے حاجت تو فارغ ہو جاندے نے۔ نبی پاک نے پھر فرمایا اس درخت نو آپ نے اشارہ کر دیتا ہے اپنی جگہ تے چلا جا، درخت اسی طرح ہی اپنی جگہ تے پھر چلا جاندا ہے۔ اور انسان کدی سوچ دے لیا کرنا ایک درخت میرے نبی دے اشارے تے زمین پھاڑ کے اللہ دے نبی دے کول چلا جاندا ہے، آپ نے اشارہ کیتا ہے تے درخت واپس چلا گیا ہے۔ اے درخت جاندا ہے کہ محمد اللہ دے نبی نے، اللہ دے رسول نے، درخت میرے نبی دے آنکھیں لگ رہا ہے، درخت میرے نبی دا کہنا مان رہا ہے۔ اور تو انسان پیغمبر دا امتی ہو کے کیوں نہیں پرواہ کردا؟ تے میں جیڑی بات سمجھانا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام نام طہارت نو پسند کر دے، آپ پاک صاف رہنا پسند کر دے۔ صحابی فرماندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا قضائے حاجت تو فارغ ہوئے نے، آپ فارغ ہو کے انج ایک مٹی دی دیوار یا ٹیل آئے ان دے نال اپنے ہاتھ رگڑ کے تے آپ نے جلدی نال تیمم کر لے آئے۔ صحابی کہن لگیا اللہ دے نبی جی تھوڑا جیا اگے جانا سی، آقا جی اوتے پانی مل جانا سی تے اسی اتنی جلدی کر کے تیمم کر لے آئے۔ آقا اس جگہ تے پہنچ دے تے تسی وضو پانی نال فرما لیندے۔ میرے پاک پیغمبر دی عادت ویکھ لے، اتنی دیر بھی بے وضو رہنا میرے نبی نے پسند نہیں کیتا۔ ادھر قضائے حاجت تو آقا فارغ ہوئے نے، نال اللہ دے نبی نے مٹی نال تیمم کر لے آئے تے آقا پتہ صحابی نو جواب کی دیندے نے، آپ فرماندے نے او پروانیا تو تے مینوں کہہ رہا ہے نام کہ تھوڑا جیا اگے جا کے پانی مل جانا سی تے وضو کر لینا سی۔ آقا فرماندے نے او پروانیا مینوں تے اے پتہ ہی نہیں کہ میں پانی تک پہنچنا ہے کہ میرے تے موت ہی پہلے آ جانی ہے۔ اللہ اللہ، ہر وقت میرے آقا اپنے رب دی ملاقات واسطے تیار رہندے۔ فرمایا پروانیا مینوں کی پتہ ہے پانی تک جانا بھی ہے کہ موت پہلے آ جانی ہے۔ اللہ دے پاک پیغمبر اتنی دیر بھی بے وضو رہنا پسند نہیں کیتا تے پھر اللہ دا قرآن جو کہہ رہا ہے ان اللہ یحب التوابین ویحب المتطہرین۔ اور کباب بستی دے لوگاں دے شان اندر میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے۔ کیوں اللہ نے انہاں دی شان اندر قرآن دی آیت نازل فرمائی ہے؟ میرے آقا فرماندے نے ایک کباب بستی دے رہن والے
کبا بستی دے رہن والے جڑے لوگ سن اے طہارت نو بڑا پسند کر دے سن انہاں دا طریقے کارے وے جدوں کدرے قضائے حاجت واسطے جاندے نا پہلے مٹی دے ٹیلے استعمال کر دے مٹی دے ٹیلے استعمال کر کے نا تے نال پھر پاکیزگی واسطے طہارت واسطے اے پانی بھی استعمال کر لیا کر دے عالم مٹی دے نال مٹی دے ٹھیلے نال پاکیزگی ہو گئی ہے لیکن مزید بہتر پاکیزگی واسطے اے پہلے مٹی دے ٹھیلے استعمال کر دے تے پھر پانی استعمال کر لیا کر دے اللہ ذوالجلال نو اونا دی اے ادا انی پسند آ گئی ہے میرے رب نے میرے محمد دے قرآن نازل کر دیتا ہے اللہ فرماندے نے فی رجال یحبون فی رجال یحبون ان یتطہروا واللہ یحب فرمایا اے پاک صاف رہنو پسند کر دینے تے اللہ اینا نال محبت کر دائے فرمایا اے لوگ پاکیزگی نال محبت کر دینے اپنے آپنو پاک صاف رکھنا پسند کر دینے تے اللہ اینا لوگا نال محبت کر دائے اس واسطے میرے برادر اپنے آپنو پاک تے صاف رکھنا اے بہت بڑا عمل ہے اللہ نو اے بہت بڑا پسند ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور لوگوں اپنے آپنو پیشاب دے چھٹیاں تو بچا لیا کرو کیونکہ قبر دے اندر بہت زیادہ لوگ صرف قبر دا عذاب انہاں نو پیشاب دے چھٹیاں دی وجہ تو ہوئے گا جنہوں آج ایسا بڑا معمولی مسئلہ سمجھے ہے آج نوجوان پرواہی نہیں کردا جتے کھلوتا ڈنگران دی طرح انہیں پیشاب شروع کر دیتا ہے انہوں نہیں پرواہ میرے کپڑے پلیت ہوندے نے ہو جا پیشاب تے چھٹے جسم تے پہندے نے تے پہ جا او بد نصیب اس بات دی پہچان تے پرواہی نہیں کردا لیکن ان دی وعید میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کنی بیان فرمائیے میرے آقا ایک دن گزر رہا نے ایک باغ دے کولوں دی گزرے تے دو قبر والیانو قبران ویچ عذاب ہو رہے آئے دو قبر والیانو اپنیا اینا قبران دے اندر عذاب کیتا جا رہے ہیں تے میرے آقا فرمان دینے اے میرے صحابہ کوئی بہت بڑے گناہ دی وجہ تو انہوں قبر اندر عذاب نہیں ہو رہا مطلب کی ہے کہ اگر اینا گناہ ہوا تو اے بچنا چاہتے تے بچ سکتے سن میرے آقا نے فرمایا ایک قبر والے نو قبر دے اندر اس واسطے عذاب کیتا جا رہا ہے کہ اے بندہ دنیا دے اندر پیشاب دے چھٹے آندہ خیال ہی نہیں سی کردا اندے جسم تے پیشاب دے چھٹے پہ جاندے اے
بد نصیب پرواہ ہی نہیں سی کردا تے اج قبر دے اندر اینو اس پیشاب دے چھٹیاں دی وجہ تو عذاب کیتا جا رہا ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اے قبر دا عذاب کوئی معمولی عذاب نہیں دے، قبر دا عذاب تے بہت بڑا عذاب ہے۔ اس واسطے بندیا دنیا دے اندر ذرا سوچنا زندگی گزار، اللہ دے حکماں نو توڑ کے زندگی نہ گزاریا کر۔ اور ایک معمولی بات ہے لیکن قبر اندر اس وجہ تو عذاب کیتا جا رہا ہے تے میرے آقا فرماندے نے دجا او بندہ جنوں قبر دے اندر عذاب کیتا جا رہا ہے اے او بد نصیب بندہ جیڑا دنیا تے اندر لوگاں دیاں چغلیاں کریا کردا سی، لوگاں دیاں چغلیاں کرن دی وجہ نال اج اینو اللہ قبر وچ عذاب پہنچا رہا ہے۔ اسی سوچئے اسی تے چغلیاں نہیں نہ کر دے اور ساڈی زبانوں تے کوئی بچدا ہی نہیں، پیو پتر دیاں چغلیاں کری جاندا ہے، بیٹا باپ دیاں کری جاندا ہے، استاد شاگرد دیاں چغلیاں چ لگے ہے، شاگرد استاد دیاں چغلیاں اندر، اور پیر مرید تے مرید پیر دیاں چغلیاں وچ لگے ہے، اور امام جیڑا مقتدی دیاں چغلیاں اندر، مقتدی نماز دا سلام پھیر کے بد نصیب مسیح تے ہی بیٹھا، اللہ دا خوف نہیں آیا، او تے امام دیاں تے خطیب دیاں اور چغلیاں کرتا جا رہے ہیں۔ کاش انہوں اس گناہ دا پتہ لگ جائے، اس جرم دی وجہ تو اللہ نے جیڑی سزا قبر اندر دینی ہے، بد نصیبہ اگر تینوں اس سزا دا علم ہو جائے تے کدی بھی کوئی بندہ اپنے کسے مسلمان بہن بھائی دی چغلی کر سکتا نہیں کر سکتا۔ کتنا بڑا گناہ ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ایک نو قبر اندر عذاب پیشاب دے چھٹیاں دی وجہ تو ہو رہا ہے، دجے نو عذاب چغلیاں دی وجہ تو ہو رہا ہے۔ آپ نے ٹہنی درخت دی اتاری ہے، ان اگدوں قبروں تے ٹہنیاں لگا دیتیاں نے، ہریاں ٹہنیاں نے، تے میرے آقا فرماندے نے شاید ان ٹہنیاں لگام دی وجہ نال جنی دیر خشک نہیں ہون گیا، شاید اللہ انہاں دے عذاب اندر کوئی کمی کر دے۔ نبی پاک نے اے نہیں فرمایا عذاب کٹ ہو جائے گا، فرمایا شاید اللہ اے میریاں ٹہنیاں لگام نال انہاں دے عذاب اندر کوئی کمی کر دے وے۔ اور بندیا کدی سوچیا دے کرنا آج بندہ نہیں پرواہ کردا تیرے معاشرے دے اندر اوے انتوتا پھر دے پیر اپن بنیا پیر بنیا ولی اے جی پہنچیاں سرکاراں نے موتر وچے نکل دا پیا پہنچی سرکار اینو اپنی پاکی پلیتی دا پتہ نہیں، اے اللہ دا جی ولی بزرگ ہے۔ اور پچھلے مہینے سال گزرے ہیں اخبار اندر میں پڑھے ہیں ملتان دے علاقے اندر ایک پیر ایسا گزرے ہے بد نصیب ہے، اپنے مریدنیاں دا پیشاب پیا بھی کردا تے اونا نال نا بھی لیندہ ہے۔ اور ادھر تے میرے آقا فرماندے نے پیشاب دے چھٹیاں تو جیڑا نہیں بچدا انہوں قبر اندر عذاب دیتا جاندا ہے، تے جیڑا مریدنیاں دے موتر وچ نامدا ہے او بدبخت نو جیڑا ولی سمجھدا ہے، میں سمجھنا شیطان تو پیچھے او بھی نہیں ہو سکدا۔ اے اللہ دا ولی کم جو سکدا ہے جنہوں اپنی پاکی پلیتی دائی پتہ نہیں، تے اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ یحب
التوابین وَيُحِبُّ الْمُتَطَہِّرِینَ۔ فرمایا جیڑا توبہ نو پسند کردا ہے تے پاک صاف رہن نو پسند کردا ہے، اللہ اس بندے نال محبت کردا۔ ویکھو پاک صاف رہنا کتنا بڑا فائدے مند ہے، اون دے نال اللہ محبت کردا ہے۔ تے میرے آقا فرماندے نے الطہور شطر الایمان، فرمایا طہارت جیڑی او ایمان دا حصہ ہے، پاک صاف رہنا یہ ایمان دا حصہ ہے۔ پتہ لگیا بندہ پاک نہیں رہندا، صاف اپنے آپ نو نہیں رکھدا تے او مکمل مومن ہو سکدا؟ مومن بننا چاہنا ہے، کامل مومن بننا چاہنا ہے تے پھر اپنا جسم بھی پاک رکھیا کر، اپنا کپڑا بھی صاف رکھیا کر۔ آج ویندے ہو نا اگر کسے جوان نو کیا جائے او بھائی تو نماز نہیں پڑھدا، آمدہ جی میں پاک نہیں ہوں، پلیتا پلیتی پھر دیا رہنا، آمدہ میں پاک نہیں ہوں تا نماز نہیں پڑھی۔ اوے بے نصیبہ پاک کدوں نے غسل کر لے، کپڑے تو لے، جیڑی تینوں پلیتگی لگ گئی ہے انہوں صاف کر لے۔ پتہ لگیا بندہ اپنا وجود اپنا کپڑا زہری لحاظ نال پاک صاف رکھ دے، اللہ انہوں فائدہ کی ہوئے گا، اللہ ان دے نال محبت کرے گا۔ دے نال فرمایا الطہور شطر الایمان، تے طہارت ایمان دا ایک حصہ ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے آپ نو صاف رکھ دے، اپنا جسم بھی صاف رکھ دے، اپنا لباس بھی صاف رکھ دے، تے نال ایک اور عمل میرے آقا دا ویکھ لے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک علیہ السلام رات جدو آقا بیدار ہوندے نا تے اللہ دے نبی اٹھ کے پہلے مسواک کریا کر دے، مسواک نال بندے دا منہ پاک ہو جاندا ہے، منہ صاف ہو جاندا ہے۔ آقا فرماندے نے السواک مطہرۃ للفم مرضات للرب، مسواک منہ نو پاک کرن والا ہے تے اللہ نو راضی کر دین والا ہے۔ بندہ مسواک کر دے ان دا منہ پاک ہو جاندا ہے، صاف ہو جاندا ہے، اور ان دی اس پاکیزگی دی وجہ نال اللہ ان دے تے راضی ہو جاندا ہے۔ تے میرے آقا دین عمل گئی ہے، ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام رات جدوں نماز تہجد واسطے بیدار ہوندے نا آپ اٹھ دیاں پہلے مسواک کریا کر دے، بلکہ ماں جی فرماندیاں نے اللہ دے نبی جدوں گھر تشریف لے آندے تے گھر آ کے بھی آپ پہلے مسواک کریا کر دے، ان نہیں پرواہ کردا، اے مسواک دی پرواہ نہیں کردا۔ آخر ان دی بیوی نو ہی کہنا پیندا ہے صاحب جی ذرا منہ پراں کریا جے، منہ میرے تو پراں کریا جے، جیڑی بیگم آکھنا سی نا منہ میرے وال کریا جے، اور تیرے منہ وچوں مسواک نہ کرم دی وجہ نال اتنی بدبو آ گئی ہے، تیری بیوی بھی آندی ہے ذرا صاحب جی منہ پراں کریا جے، تیرے مسواک نہ کرم دی وجہ نال تیرا بچہ بھی کہہ دیندا ہے ابا جی ذرا منہ پرے نو کریا جے، کیوں وجہ ہے وے تو نبی دی سنت
سنت تو منہ پھیر لے آئے، تو نبی دی سنت تو منہ پھیرے ہے، تیری بیوی تیرے تو چہرہ پھیر رہی ہے، تو پیغمبر دی سنت تو چہرہ پھیرے ہے، تیری اولاد تیرے تو چہرہ پھیر رہی ہے، تے میرے آقا نو مسواک نال انہا پیار ہویا کردا، آپ ہر نماز تو پہلے مسواک کریا کر دے، تے نال فرمان دے نے لولا ان اشکا علی امتی، فرمایا اگر میں اپنی امت اے مشقت نہ سمجھدا تے میں اپنی امت والیانو اے حکم کر دیمدا کہ ہر نماز دے نال مسواک کرنی ہے، ہر وضو کرن تو پہلے مسواک ضرور کرنی ہے۔ میرے آقا مہربانی بڑے نے، اپنی امت واسطے مہربان بڑے نے، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ دے نبی دے اپنی امت دی کوئی تکلیف برداشت ہی نہیں کر دے، تے میرے آقا فرماندے نے اگر میں اپنی امت نو اپنی امت دی مشقت نہ سمجھدا تے ہر نماز تو پہلے میں انہاں نو مسواک کرن دا حکم فرما دیندا، تے میرے آقا نو مسواک نال انہاں پیار ہے۔ اللہ دے نبی آخری ویلائے تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی نے میرے کلیجے نالنج سر لگایا ہویا ہے، آخری ویلائے اللہ دے نبی دی ہم نظر آؤ جو میرے حجرے دے دروازے تے پہ جام دیاں نے تے نبی پاک علیہ السلام اوتھے اپنی نظرانو ٹکایا ہے، دروازے تے اپنی نظرانو جمایا ہے۔ میں سوچن لگ پیا پتہ نہیں وجہ کی ہے، آقا نے اپنی نظرائیں تھے ٹکا لیاں نے اپنی نظرانو تھے جما لے آئے، فرمان دیا نے میں ویکیا تے میرے بھائی عبدالرحمن لاؤ جو دروازے تے آئے نے اونا دے ہاتھ وچ مسواک تے میں سمجھ گئی نبی پاک نو مسواک نال بڑی محبت ہے تے میں عرضاں کرنی اللہ دے نبی مسواک کرنی ہے۔ آقا نے سر ہلایا، میں اپنے بھائی عبدالرحمن کو لو مسواک پکڑنی اللہ دے نبی نو پکڑا دینی تے میرے آقا بدئی کی فرمان دینے آقا فرمان دینے عائشہ دل دے کر دے مسواک کر لوا پر عائشہ کمزوریاں انیاں ہو گئی نے ان محمد کو لو مسواک چبایا ہی نہیں جانا، اے عائشہ پیاری ہے اے مسواک نا اپنے منہ وچ رکھ کے ذرا مینوں نرمی کر دے۔ واہ میری ماں عائشہ تہاڈی عظمت دا تے شان دا وی کیا کہنا ہے۔ اماں جی فرماندیاں نے میں او مسواک پکڑ کے اپنے دمدم دے تھلے رکھیا اونوں میں نرم کرنیا، نرم کر کے تے اللہ دے نبی نو پکڑا دینیا۔ اے تو ایک مسئلہ اے بھی ثابت ہو گیا ہے اوے خامد نے اگر مسواک اپنی بیوی دا جھوٹا کر لیا تے کوئی حرج نہیں، ان کی اے بیگم دا برش ہے، اے بیگم دا برش خامد استعمال نہیں کر سکتا، خامد دا برش بیوی استعمال نہیں کر سکتی۔ اماں جی فرماندیاں نے میں مسواک نو توتا نہیں نرم کیتا ہے تے اللہ دے نبی نو پکڑا دیتا ہے۔ او دوستا مسواک دی فضیلت
حمیت ویکھ لے اینے کمزور نے میرے آقا وجود نہ کمزور ہو گیا ہے کہ اپنے دمدانا مسواک نرم بھی نہیں کیتا جا رہا لیکن ان دے باوجود اس موقع تے مسواک کر گئے اپنی امت نو سبق دے دیتا ہے اس واسطے آقا فرماندے نے السواک مطہرۃ للفم مرضات للرب او مسواک منہ نو پاک کر دے منہ نو صاف کرن والا تے اللہ نو راضی کر دین والا ہے پتہ لگیا بندہ مسواک کر دے منہ صاف ہو جاندے تے اللہ راضی ہو جاندہ ہے ان اللہ یحب التوابین ویحب المتطہرین اے طہارت اختیار کرنے والوں کتنا بڑا فائدہ ہے کپڑے اپنے صاف رکھنے نے وجود اپنا صاف رکھنا ہے تے اللہ تیرے نال محبتاں کری جائے گا ہر بندہ خواج رکھ دے اور فلاں میرے نال پیار کرے فلاں میرے نال محبت کرے کوئی آمدہ وزیر میرے نال محبت کرے کوئی آمدہ پیر میرے نال محبت کرے کوئی آمدہ خطیب میرے نال محبت کرے او کڈیاں قسمتاں والا بندہ جیڑا اپنے آپ نو پاک صاف رکھ دے تے اللہ ان دے نال محبتاں پا لیندا ہے اللہ وعدہ پہ کر دے پاک تو بن جا اپنے آپ نو پاک صاف تو رکھ لے تے میں رب تیرے نال محبتاں کر لواں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسواک نال محبت کر دے مسواک کرنا میرے نبی دی سنت ہے اے عمل میرے پاک پیغمبر نو بڑا محبوب عمل ہے کیوں نہیں اپناندا میرے نبی دی ادا اپنا لیا کر اور نبی دی سنت سمجھ کے کریں گا تے آقا فرماندے نے من احب سنتی وقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ جن نے میری سنت نال پیار کیتا من احب سنتی وقد احبانی او بندہ انج سمجھے میری سنت نال نہیں بلکہ میں محمد نال پیار پہ کردا ہے ومن احبانی کان معی فی الجنہ تے جن نے میرے نال پیار کر لیا قیامت دے دن او میرے نال اللہ دی جنت وچ داخل ہو جائے گا اے نبی پاک صاف رہندے نبی دا پاک صاف رہنا اے عمل سنت والا نبی دے امتیا تو ہی اپنا لینا تے میرے آگا نا ہر وقت باوضو رہنا پسند کر دے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر اوے جنبی حالت دے اندر بھی ہو جاندے آپ نے رات نو لیٹنا ہوندا جنبی حالت دے اندر ہو گانے آپ نے رات نو سونا ہوندا تے اللہ دے نبی اٹھ کے وضو کر لیندے وضو کر کے تے آقا اس طرح لیٹ جاندے پھر اٹھ کے بعد تے آپ غسل فرما لیندے پتہ لگیا میرے آقا جنبی حالت اندر اگر لیٹ دے تے باوضو ہو کے لیٹ دے
نے آپ باوضو رہ زندگی اپنی ہاں وضو ہے تے نماز واسطے ضروری ہے میرے آقا نے فرمایا جیڑا بندہ وضو نہیں کردا ان دی نماز نہیں جندہ وضو نہیں ان دی نماز واسطے وضو شرط ہے اگر بندہ ہر وقت باوضو ہی رہندا ہے اے تے بہت ہی بڑی حمیت والی فضیلت والی بات ہے میرے نبی دا عمل آپ ہر وقت باوضو رہنا پسند کر دے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم باوضو رہنا پسند کر دے اور امدہ فائدہ کی ہوئے گا جیڑا بندہ ہر وقت باوضو رہندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ رات نو لیٹا لگیا انہیں وضو بھی کر لیا بندہ باوضو لیٹ گیا ہے اللہ دا ذکر کردہ اپنے بستر تے سو گیا ہے انہیں وضو کی تے باوضو اپنے بستر تے لیٹ گیا ہے تے اللہ دا ذکر کردہ امدے تے نیند آ گئی ہے تے میرے آقا فرماندے نے رات دے کسے حصے دے اندر اینو جاگ آ گئی ہے اے اپنے رب کولو دنیا تے آخرت دی بھلائی دی دعا کردہ اللہ ان دی دعا نو قبول فرما لے گا اے رات دے کسے وقت اینو جاگ آ گئی ہے انہیں رب کولو دنیا دی بھلائی دا سوال کر لیا آخرت دی بھلائی تے بہتری دا سوال کر لیا ان باوضو سون والا بندہ تے اللہ دا ذکر کر کے سون والا تو رب کولو رات دعا کرے تے اللہ تیری دعا نو رد ہی نہیں کرے گا کتنا فائدہ ہے باوضو رہن دا باوضو ریا کرنا میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ رات نو وضو کر کے اپنے بستر تے سو جاندا ہے باوضو بستر تے لیٹ گیا ہے سبحان اللہ آقا فرماتے نے بندہ سو گیا ہے لیکن ستا باوضو ہے تے اللہ ذوالجلال اپنا ایک فرشتہ دیتے مقرر کر دیندہ ہے باوضو سون والا بندہ اپنے بستر تے سو گیا ہے اللہ نے ایک فرشتہ دیتے مقرر کر دیتا ہے تے او فرشتہ ساری رات پتہ ہی کی اندہ اللہم اغفر لہو اللہم اغفر لہو اللہ انہوں معاف کر دے اللہ انہوں معاف کر دے اور باوضو سونا کنا فائدے مندے تو سو گیا وضو کر کے تیرے اولاد سو گئی ہے پر اللہ دا فرشتہ ساری رات تیرے واسطے رب کو لو استغفار کردہ جا رہے ہیں اوہ کر کنیاں قسمتہ والا رات دا ویلا سوتے جانا ہی ہے کوئی زیادہ وقت نہیں لگدا باپ آپ بھی باوضو ہو کے بستر تے لیٹ جائے ماں باوضو ہو کے بستر تے لیٹ جائے اپنے بچے اپنی بچیاں نو وضو کرا کے بستر تے لٹا دیندہ ہے اور کدی سما تے ویگنا سارے کار والے بستر تے وضو کر کے لیٹ گانے ہر بندے نال اللہ ایک فرشتہ مقرر کر دیندہ ہے اور تیرے گھر
کر دے اللہ دی رحمت دے فرشتیاں دا سایہ ہو جائے باپ ستا ہے تے بیٹا کدو رات نو اٹھ کے دعا ہوا کر دے یا بیٹا ستا ہے تے کدو باپ اٹھ کے دعا ہوا پہ کر دے خامد ستا ہے تے بیوی راتا نو اٹھ کے کدو خامد واسطے دعا ہوا پہ کر دیے اوے اے عمل کتنا چھوٹا جیا ہے تو باوضو ہو کے بستر تے سو جائیں گا تے اللہ دا فرشتہ ساری رات تیرے واسطے رب کل مغفرت دی دعا کردہ رہے گا جسم بھی پاک ہو گیا ہے جسم بھی صاف ہو گیا ہے تو طہارت نو پسند کیتا ہے تے ان اللہ یحب التوابین ویحب تے اللہ توبہ کرنے والے تے پاک صاف رہنے والے نال محبت پہ کردہ ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ جدو رات نو لیٹ دا تے شیطانوں دی گدی تے تین گرا لگا دیں دا ہر گرا تے اتے پھوک مار دا جاندہ ہے تین گرا گدی تے لگائیاں نے ہر گرا تے شیطان پھوک مار دا تے میرے تے تواڈے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بندہ رات نو اٹھ دا جاگ آ گئی ہے تے بندہ اٹھ دا اللہ دا ذکر کرن لگ پیندہ ہے ان دی زبان تو اللہ دا ذکر جاری ہو جاندہ ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا او شیطان دی ایک گرا کھل جاندی ہے بندہ اٹھیا ہے اٹھ کے وضو کر دے انہیں رات نو اٹھ کے وضو کر لیا تے تجھے گرا بھی شیطان دی کھل جاندی ہے وضو کرن تو بعد میرے آقا فرماندے نے اے بندہ اٹھ کے نماز پڑھن لگ پیندہ ہے تے شیطان دیاں تین گرائی کھل جاندیاں نے تے بندہ آزاد ہو گیا ویک لے پا وضو بندہ سن دے رات اٹھ کے وضو کر دے تے اندہ کتنا بڑا فائدہ ہے ایک یہ بھی فائدہ سن لے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ جدو نماز واسطے وضو کر دے اے بندہ اپنا چہرہ تون دے تے اللہ ذوالجلال اندے چہرے دے گناہ چار دیں دینے حتیٰ کہ اندیاں پلکان دے تھلے جڑے گناہ نے وہ بھی وضو دی وجہ نال اللہ چار دیں دے اللہ ذوالجلال اے بندہ وضو کر دے اپنے منہ وچ پانی پاندے تے اندے منہ دے گناہ اللہ چار دیں دے اے بندہ اپنے نک نو پانی چار دے اندے نک دے گناہ اللہ چار دیں دے وضو کردہ چہرہ تو دے اللہ اندے چہرے دے گناہ چار دیں دے میرے تے تواڈے پاک نبی نے فرمایا بندہ اپنا سجاد کھبا بازو وضو کر دیا تو لیندہ اللہ اینا دوواں بازوان دے گناہ چار دیندہ ہے اس بندے نے وضو کر دیا اپنے سر دا مسا کر لیا کنہ دا مسا کر لیا تے اللہ اندے سر دے گناہ بھی چار دیندہ ہے اندے کنہ دے گناہ اللہ چار دیندہ ہے اے بندے نے وضو کر دیا اپنا سجاد کھبا پیر تو لیا ہے تے میرے آقا فرماندے نے اللہ اندے دوواں پیران دے گناہ بھی چار دیندہ ہے
حتیٰ کہ پیراں دے ناخناں دے تھلے بھی جیڑا گناہ ہے اللہ وہ بھی چاڑ کے رکھ دیندا ہے۔ اور دوستا وضو دا کتنا فائدہ ہے، حاصل تے کرنا رحمتاں تے اللہ دیاں رحمتاں تے جوش مار رہیاں نے۔ میرے نبی نے فرمایا جیڑا بندہ وضو کردا ہے اس میرے طریقے دے مطابق جن نے وضو کر لیا ہے اللہ ان دے صغیرہ سارے گناہ چاڑ دیندا ہے۔ تے وضو کرن تو بعد او بندے نے پالے ہے اشہد اللہ الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ فرمایا وضو کرن تو بعد کلمہ پڑھ لیا تے اللہ ذوالجلال اس بندے دے وضو کرن نال گناہ معاف کر دیتے نے۔ تے وضو تو بعد دعا پڑھن دے نال اللہ اس بندے واسطے اپنی جنت دے 8 دروازے ہی کھول دیندا ہے۔ وضو کیتا ہی جسم اپنا صاف کیتا ہے، جسم اپنا پاک کیتا ہی اپنا وجود بندہ وضو کرتے ہیں صاف کر رہا ہے۔ تے رب کی فرماندے نے ان اللہ یحب التوابین ویحب المتطہرین۔ تو طہارت نو پسند کرنا ہے تے اللہ تیرے نال محبت کرے گا۔ میرے آقا فرماندے نے وضو تو بعد کلمہ پڑھ لے آئے اللہ اس بندے واسطے اپنی جنت دے 8 دروازے ہی کھول دیندا ہے۔ ویکھ لے اور وضو دا فائدہ کی ہے۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے تے مسجد وال تر پیندا ہے، اپنے گھروں وضو بنایا تے نماز واسطے مسجد وال چل پہ آئے، نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے دا ایک قدم اٹھدا ہے تے اللہ جنت وچ ایندا درجہ بلند کر دیندا ہے۔ وضو کر کے قدم اٹھائی جاندا ہے، جننے بہتے قدم اٹھن گے اللہ جنت وچ تیرے اونے اونچے درجے بلند کر دے گا۔ تے آقا فرماندے نے وضو کر لیا ہے، وضو کرن تو بعد اس بندے نے 2 رکعتاں پڑھ لیاں نے، 2 نفل ادا کر لینے۔ تے آقا فرماندے نے انہیں کوئی خیال نہیں لیاندا، میرے طریقے دے مطابق وضو کر لیا ہے، نماز 2 رکعتاں پڑھیے کوئی خیال دوجا نہیں آیا، پوری توجہ نال انہیں 2 رکعتاں پڑھ لیاں نے۔ وضو کیتا سو تے جنت دے 8 دروازے کھل گئے نے۔ وضو تو بعد 2 رکعتاں پڑھ لیاں نے تے آقا فرماندے نے اللہ اس بندے واسطے اپنی جنت نو واجب فرما دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا نماز پڑھ کے بیٹھے نے اور گجرا والے دے عباسیہ میرے آقا انج صحابہ وال چہرہ کیتا ہے تے آپ حضرت بلال رضی اللہ تعالی عنہ والمخاطب نے تے آقا فرماندے نے او میرے بلال جی اللہ دے نبی جی حکم فرماؤ۔ فرمایا بلال میں نے ایک گل تے دس دے، اسلام دے اندر آن تو بعد اسلام قبول کرن تو بعد او کیڑا عمل ہے جندے تے تینوں زیادہ ثواب دیا امیدہ؟ اے میرے بلال کیڑا عمل ہے؟ آندے نے اللہ دے نبی میں بھلا کیڑا عمل کرنا ہے؟ آقا فرماندے
آندے نے او بلال کوئی تے عمل ہے یہ عمل تیری کوئی بلال تیری کوئی ادا تے میرے عرش والے رب نو پسند آ گئی ہے اللہ دے رسول کی ہویا ہے آقا فرماندے نے بلال میں تے جنت دی سیر پہ کردا سا تے جنت دی سیر کر دیا میرے اگے کسے دے چلن دیاں آوازاں لگ پیا تے میں جبریل نو پوچھنا جبریل جنت وچ میں آیا جنت دی سیر تے میں کر رہا تے میں آکندے چلن دیاں آوازاں پہ سونا اور جنت وچ کون چہل پہل کر رہا ہے تے مینوں رب دا فرشتہ جواب دیندا ہے اے اللہ دے نبی جی اے تہاڈا بلال چلدا زمین اتے پہ آئے تے اللہ بلال دے پیرا دی آواز تانوں جنت وچ سنا رہا ہے او بلال او کیڑی ادا کیڑی ہے بلال تیرا عمل کیڑا ہے جیڑا اللہ نو اتنا ہی پسند آ گیا ہے کہ چلدا زمین تے وے تے تیرے پیرا دے کھڑاک اللہ جنت وچ پہنچا رہا ہے حضرت بلال اپنا عمل میرے نبی نو دس دینے اور مکی مسجد تی اندر آنے والے آ تم ہی نوٹ کر کے چلا جا آندے نے محبوبہ رات دا وقت ہووے یا دن دا وقت ہووے محبوبہ میں جدوں بھی وضو کرنا معلوم ہے جی ہوندا ہے جی میں میرے نبی دی عادت ہمیشہ با وضو رہنا سی اور اے بھی تے میرے محمد دائی غلام ہے اے بھی تے میرے پیغمبر دائی پروانہ ہے حضرت بلال آمدے نے محبوبہ رات ہووے یا دن ہووے میں جدوں وضو کرنا وضو کرن تو بعد میں نماز پڑھ لیا کرنا جنی میرے رب نو منظور ہووے میں محبوبہ نماز پڑھ لینا تے میرے آقا فرمایا بلال تیری ادا اللہ نو کنی پسند آ گئی ہے پتہ لگیا ویکھن نو تے عمل بالکل چھوٹا جیا معمولی جیا نظر آندا وضو ہی کرنا ہے نا تے امدا اللہ اجر کنا دے رہا ہے آج جسم اپنا پاک رکھنا ہے جسم اپنا صاف رکھنا ہے تے وضو ہمیشہ رکھیں گا تے رب دا محبوب بن جائے گا ان اللہ یحب التوابین و یحب المتطہرین تو طہارت نو پسند کرے گا تے اللہ تیرے نال محبتہ کر لوے گا ایک اور میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو صحابہ سوال کر دینے اللہ دے رسول جی قیامت دے دن تسی او تے سارے نبیاں دیاں امتاں موجود ہون گیا تے محبوبہ تسی اپنی امت نو کیویں پہچان لو گے آقا جی کیویں پتہ لگے گا میری امت والے نے تے میرے آقا فرماندے نے ہاں میرے صحابہ میں اپنی امت والیاں نو پہچاناں گا انہاں دے ہاتھ پیر تے چہرے اس دن اللہ چمکا دے گا آقا فرماندے نے جتھوں تک انہاں دے پانی وضو دا پانی پہنچے گا قیامت والے دن اللہ اونا جسم چمکا چھڑے گا وضو دے پانی دا قطرہ جتھوں تک پہنچے گا اونا جسم اللہ قیامت نو چمکا دے گا میں پہچان کر جاواں گا اے میری امت والے جنہاں دے بازو چمک رانے وضو دی وجہ نال جنہاں دے پیر تے چہرے چمک رانے اے میری امت دے بندے نے تے حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی
تعالیٰ عنہ. او لوگو کنیاں محبتاں والے ہو میرے نبی دے پروانے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا پھر عمل ہویا کر دے. آپ وضو کر دے جدوں کلے وضو کر دے تنہائی اندر وضو کر دینا. تے حضرت ابو ہریرہ اپنی قمیض اتار دین دے تے اپنا بازو اپنے کندھیاں تک دھویا کر دے اور اپنے پیر اپنے گوڈیاں تک دھون دے. پوچھن والا پوچھ دے اے ابو ہریرہ پیاریا کونیاں تک تے وضو کر دیا کونی سمیت تے بازو تونا ٹھیک ہے پر تسی تے وضو کر دیا اپنے کندھے تک وضو دا پانی پہنچا رہے ہو. تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے ساتھیو میرے محبوب نے جو فرمایا ہے جتھوں تک وضو دا پانی جائے گا قیامت والے دن اللہ اوتھے روشنی نور عطا کر دے گا اوتھوں تک روشنی دا زیور پہنا دے گا. تے میں اپنے کندھیاں تک وضو کر دیا اس واسطے گلے کرنا کہ میرے کندھیاں تک قیامت نو نور دا زیور پہنچ جائے میرے گوڈیاں تک قیامت والے دن نور دا زیور پہنچ جائے. حضرات پتہ لگیا ایک وضو ہی ہے نا ان دے نال فائدے اللہ کنے پہنچا رہے ہیں تے اے معمول بنا لے جی میں میرے آقا دا عمل آپ ہر وقت باوضو رہندے میں تے تو بھی اے عمل بنا لئیے نبی دی سنت نو اپنا لئیے جی میں پہلے بیان کیتا ہے نا کہ میرے آقا قضائے حاجت تو فارغ ہوئے میں تے آقا جلدی دے نال قضائے حاجت تو فارغ ہون تو بعد ایک مٹی دے ٹیلے نال اللہ دے نبی ہاتھ لا کے تیمم کر لے آئے تے صحابی بول اٹھ دائے آندے سونیا ایڈی جلدی کا دیئے تھوڑا جی آگے جانا معلوم ہوندہ ہے اوتھے پانی میسر نہیں سی تے آپ نے مٹی نال تیمم کر لیا وضو دے کہ مقام ہے تے صحابی آندے سونیا تھوڑا جی آگے جانا ہے اوتھو سانو پانی مل جانا سی تے محبوبہ تسی ہوتے پانی نال وضو کر لیندے تے میرے آقا نے فرمایا او میرے پروانیا میں محمد نو تے پتہ ہی نہیں کہ پانی تک پہنچنا کہ موت پہلے آ جانی ہے پانی تک بھی میں پہنچنا ہے کہ نہیں پہنچنا اینا وقت بھی میرا نبی بے وضو رہنا پسند کیتا بے وضو رہنا اللہ دے نبی نے انہیں وقت ویچ بھی پسند نہیں کیتا تے اللہ ذوالجلال اپنے قرآن اندر فرمایا اللہ فرمان دینا یا ایوہ الذین آمنوا اذا قمتم الی الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين فرمایا او ایمان والے ہو جدوں نماز دی طرف تسی آؤ نا فاغسلوا وجوهكم تے اپنے چہرے نو تولیا کرو وائدیکم تے اپنے ہاتھ جڑے نے ایک کونیاں سمیت تولیا کرو وامسحوا برؤوسکم اپنے سران دا مسح کر لیا کرو وارجلکم الی الکعبین تے
اپنے پیر کتیا سمیت دھو لیا کرو پتہ ہی لگی ہے جدو بندہ نماز واسطے آمدے نماز واسطے تے وضو فرض ہے بغیر وضو دے بندہ نماز پڑھ سکتا اگر وضو نہیں تے نماز نہیں اور نماز دی چابی وضو ہے تے جنت دی چابی نماز ہے اگر نماز وضو جہڑا ہے یہ ٹھیک نہیں تے نماز ٹھیک ہے تے جے نماز ٹھیک نہیں تے جنت وچوں محروم رہ جائے گا میرے آقا نے وضو کنج فرمایا ہے حضرت توجہ کر گل مکاوا میرے پاک پیغمبر علیہ السلام جدو آپ نماز واسطے وضو فرمان دے سب تو پہلے وضو کرن تو پہلے بسم اللہ کہنا کی کہنا پوری بسم اللہ نہیں پڑھنی بلکہ بسم اللہ کہنا اللہ دے نبی جدو وضو کر دے آپ بسم اللہ کہیں دے بسم اللہ کہہ کے تے وضو شروع کرنا ہے اپنے دواں ہتھم نو اینا گھٹا تک نہ 3 مرتبہ تونا ہے میرے آقا نے ایک دفعہ وضو کیتا آپ نے اپنے وضو والے ہر اذانو ایک مرتبہ توتا پھر میرے آقا نے وضو کیتا آپ نے اپنے وضو والے اذان 2 مرتبہ توتے میرے آقا نے پھر وضو فرمایا اپنے وضو والے اذان میرے پیغمبر نے 3 مرتبہ توتے پتہ لگ گیا 1 مرتبہ وضو والے اذان تونے بندے تے فرض نے اگر نہیں توندہ تے وضو نہیں 1 مرتبہ تونا فرض ہے دوجا 3 مرتبہ تونا سنت ہے لیکن 3 تو زیادہ مرتبہ نہیں تو سکتا میرے آقا نے 3 مرتبہ وضو دے اذانوں توتا ہے ان امتی 3 مرتبہ توئے گا نبی پاک نے 3 مرتبہ اپنے ہتھم نو توتا ہے اگر ہتھم دے اندر انگوٹھی پہنی تے حلال ہوئے تاکہ انگوٹھی دے تھلو خوشک جگہ نہ رہ جائے اپنے ہتھم نو 3 مرتبہ تونا ہے میرے پاک پیغمبر نے اپنے سجے چلو وچ پانی لے کے ادھا پانی اپنے منہ وچ پا لیا ہے ادھا اپنے ناک نو چا لیا ایک ہی چلو دا پانی میرے آقا ادھا منہ وچ پا لیندے ادھا اپنے ناک نو چاڑ دے اور اے بھی طریقہ میرے پیغمبر دا اگر الگ اپنے منہ وچ پانی پا کے کرولی کر دا ہے الگ بک وچ پانی پا کے ناک نو چاڑ دا ہے یہ بھی پیغمبر تو ثابت ہے پتہ لگیا 3 دفعہ کرولی کرنی ہے نبی پاک دے صحابہ فرمان دینے آپ دے تو وضو کر دے تے اپنی شہادت دی انگلی اپنے 2 پاسے منہ دے اندر اپنے دنداں تے کٹ کے پھیریا کر دے تے آپ اپنا چہرہ چک کے جس طرح بندے دا گلا خراب ہوندا ہے تے منہ وچ پانی پا کے گرارے کر دے میرے آقا اپنے حلق تک پانی لے کے گرارے کر دے پھر وہ پانی باہر سٹ دے لیکن روزے دی حالت اندر جنی کرنا چاہیے 3 دفعہ کرولی کر لئیے میرے پاک پیغمبر اپنے سجے چلو وچ پانی لے کے نک نو پانی چاڑے ہے تے کھبے ہاتھ دے نالوں نو چاڑے ہے صحابی فرماندے نے اللہ دے نبی نک نال پانی لا کے انہوں تاں کھچیا کر دے نک دے اندر پانی تاں کھچ کے کھبے ہاتھ نالوں نو چاڑ دے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی سب تو کھبے ہاتھ دی چھوٹی انگلی دے نال اپنے نک نو 2 پاسے صاف کر دے پھر اپنا بک پانی دا پر گئے اللہ دے نبی 3 دفعہ اپنا چہرہ تون دے چہرہ تون تو بعد نہ صحابی فرماندے جو چلو وچ اللہ دے نبی پانی لے گئے تے اپنی داڑھی دا خلا کر دے داڑھی نو پانی چاڑ گئے داڑھی دے اندر آپ انگلیاں پھیر دے اوے داڑھی منیو نبی دا چہرہ داڑھی والا سی نبی دا چہرہ اللہ نو پسند داڑھی والا چہرہ جے اللہ نو داڑھی پسند نہ ہوندی اللہ دی قسم جے میرے محمد دے چہرے تے میرا رب ایک وال بھی نہ اگن دیندہ کیونکہ ساری کائنات نالو سونا تے محبوب چہرہ اللہ نو تے امت نو پسند میرے محمد آئے میرے پیغمبر دے چہرے تے داڑھی اللہ نے اگائی ہے اور داڑھی پسند فرمائی ہے آپ نے داڑھی داخلہ کیتا ہے اور
داڑھی منان والو پیغمبر دی سنت نو اپنے چہرے تو اتار کے تے گندی پیشاب دی نالی وچ سٹ جانے والے ہو او دس قیامت نو میرے نبی کوئی پوچھ لیا اپنے نبی نو قبلیا جواب کی دیویں گا انگریز تے بن گیا انگریز نو تے خوش کر لیا کدرے قیامت نو میرے محمد نو ناراض کر کے جہنم دا بالن نہ بن جائے انگریز ناراض ہو جائے چوڑا چمیار کوئی ناراض ہمدہ ہو جائے سورے سالے ناراض ہمدے نے ہو جائے یار سجن ناراض ہمدے داڑھی رکھن دی وجہ نال سارا جہان ناراض ہو جاتے ہو جائے رب نو ناراض نہ کری رب دے رسول نو ناراض نہ کری رب ناراض ہو گیا رب دا رسول ناراض ہو گیا تے پھر قیامت دے دن چھٹکارا نہیں ہو سکے گا صحابی فرماندے نے اللہ دے پاک پیغمبر انج چلو اندر پانی لے گئے آپ اپنی داڑھی دے اندر لگان دے داڑھی داخلہ کر دے پھر اللہ دے نبی اپنے سجے بازو نو 3 مرتبہ توم دے کبے بازو نو 3 مرتبہ توم دے ساڑھی ادا بدل گئی ہے اسی انج ٹوٹی تھلے پا اپنا چلو کیتا ہے پانی سٹی جامتا ہے بے حساب میں سٹی جامتا ہے انج سٹتا جا رہے ہیں نبی پاک نے اخیر 3 مرتبہ بازو توتے نے 3 تو زیادہ نہیں کر سکتا 1 دفعہ تو سکتا ہے 2 دفعہ تو سکتا ہے لیکن 3 تو 4 مرتبہ نہیں تو سکتا کیوں میرے پیغمبر دا طریقہ نہیں اگر 4 دفعہ توئے گا پیغمبر دے طریقے دے خلاف ہو جائے گا ان بندہ تے سمجھ دے میں کم چنگا کر رہا میرا بازو اچھی طرح صاف ہو جائے میرا چہرہ اچھی طرح صاف ہو جائے پر تیری مرضی نہیں چلے گی دین اندر مرضی چلنی ہے تے رب تے رسول دی چلنی ہے اپنی مرضی کریں گا وضو نہیں ہوئے گا وضو نہیں تے نماز نہیں تے پھر جنت دا خواب بھی ویکھ سکدا نہیں ویکھ سکدا میرے آقا 3 دفعہ اپنے بازو نو توتا ہے صحابی فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے اپنے سر دا مسا کیتا ہے جتو وال شروع ہے ایتے سامنے انگوٹھے دے نال دیاں انگلا نبی پاک رکھ دے تے پیچھے تک لے جام دے پیچھو پھر واپس لے آم دے دوبارہ ہاتھ پیونا تے ٹھیک ہے نہیں ہاتھ پیونا اپنے دوواں کنہ دا مسا کیتا میرے پاک پیغمبر نے کنہ دے دوواں سراخاں دے اندر اپنی انگلا پھیریا اندر والیاں نالیاں دے اندر میرے آقا نے انگلی پھیر کے تھلو تاں میرے آقا نے پچھوں دی اپنے انگوٹھے اوپر تک لے آم دینے تے میرے نبی نے کنہ دا مسا کرن تو بعد پیر توتے نے اپنے ہاتھ گلے کر کے الٹے کر کے نبی پاک نے اپنی گردن تے پھیرے اور سارے مسے دا طریقہ نبی پاک دے وضو دا طریقہ صحابہ جو بیان کیتا ہے تے جے میرے نبی نے صحابہ دے سامنے گردن دا مسا کیتا ہوندا تے کدی بھی صحابی اس گل نو چھپا سکدے صحابی نہیں سن چھپا سکدے میرے نبی نے گردن دا مسا نہیں کیتا ہون اگر کوئی گردن دا مسا کرے گا تے میرے نبی دی مخالفت کرے گا جن نے نبی دی مخالفت کی تھی وہ گمراہی وچ مبتلا ہو جائے گا تے جیڑا ضلالت گمراہی وچ جائے گا او قیامت نو جہنم دا بالن بن جائے گا پیغمبر دی مخالفت نہیں جے کرنی میرے آقا نے اپنے سر تے کنہ دا مسا کر کے اپنے سجے پیر نو گٹے تو تک دوتا ہے اپنے پیران دیاں انگلاں دے اندر اپنے کھبے ہاتھ دی انگلی پھیرے تاکہ کوئی جگہ خشک نہ رہ جائے سجا پیر دھوتا ہے پھر کھبا پیر دھو لے میرے آقا دے وضو دا یہ طریقہ ہے تے میرے نبی نے فرمایا جیڑا میرے طریقے دے مطابق وضو کر دائے وضو کر کے پھر 2 نقطہ پڑھ لیندہ ہے اللہ اس بندے دے گناہ بھی معاف کر دیندہ ہے تے اللہ اس بندے واسطے اپنی جنت نو واجب فرما دیندہ ہے وضو کر لیا ہے نبی دے طریقے دے مطابق اور پڑھ دائے اشہد اللہ الہ تے اور تسی ویندے ہو اگے وضو کر دیا کہ یا اپنا چہرہ اسمان وال چکے ہے تے اپنی شہادت دی انگلی اسمان وال چکی نبی پاک نے چہرہ چکیا
میرے تواڈے نبی نے وضو کر کے چہرہ آسمان وال چکیا، اویا کملیا چہرہ چکیا سی میرے محبوب محمد نے جدو قبلہ تبدیل ہون دی خواہش سی، اللہ بیت اللہ قبلہ بن جائے، بیت المقدس وال منہ کر کے نماز پڑھنے یا دل وچ خواہش ہے اللہ ساڈا قبلہ بیت اللہ ہی بن جائے، دل دا خیال اے تے چہرہ میرے محمد دا رب دے اسمان وال اٹھیا ہے، انج چہرہ اٹھیا ہے تے اللہ نے قبلہ تبدیل کر دیتا ہے، اوتھے تے چہرہ اٹھایا اللہ نے قرآن اندر بیان کر دیتا، پیغمبر دا چہرہ اٹھیا تے صحابہ نے صدانو بیان کر دیتا تے جے وضو تو بعد بھی میرے نبی چہرہ چک دے خدا دی قسمیں صحابہ ضرور بیان کر دے، پر کسے صحابی نے بیان کیتا کہ وہ نبی چہرہ چکیا نہیں، صحابی بیان کیویں کر دے تے جیڑا کم نبی نے کیتا امتی بھی کر سکدا، میرے پیغمبر نے وضو تو بعد چہرہ آسمان وال نہیں کیتا، پیغمبر نے شہادت دی انگلی بھی آسمان وال نہیں کی تھی، لہذا وضو تو بعد نہ انگلی کرنی چاہیے نہ چہرہ کرنا چاہیے، کلمہ پڑھے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ، آپ نے پڑھیا۔ اور ایک مسئلہ یہ بھی نوٹ کر لو، کہیں کہتے ہیں جناب وضو کیتا ہے تے وضو کرن تو بعد بندہ اپنے وضو والے جسم نو کپڑے نال صاف نہیں کر سکتا، تولیے نال صاف نہیں کر سکتا، کیوں جی کی وجہ؟ نبی پاک نے وضو کیتا ہے، آپ دی بیوی نے کپڑا پکڑایا ہے، آپ نے اس کپڑے دے نال اپنے وضو والے اعضاء نو صاف کیتا ہے، اپنے بازواں نو صاف کیتا ہے، اپنے چہرے نو صاف کیتا ہے، اس واسطے وضو تو بعد اگر بندہ کپڑے نال تولیے نال اپنا جسم صاف کرے تے کوئی قباحت نہیں کرتا تے ٹھیک ہے نہ کرے، لیکن اے تے فتویٰ نہ لگا کہ بندہ کر نہیں سکتا، اور میرے پیغمبر کہتا ہے تو کون ہے، تیری حیثیت کی ہے کہ تو روکے کہ نہیں کر سکتا، جیڑا کام نبی کیتا ہے امتی او کرے گا ان دے اندر فائدہ ہی فائدہ ہے۔ تو حضرات میں دسیا خطبے دا نچوڑے ہوئے کہ آدمی اپنے آپ نو پاک صاف رکھے، اپنا وجود زہری بھی پاک رکھے، اپنے لباس نو پاک رکھے، اور اندر دے حالات باطن نو بھی پاک رکھے، شرک و بدعات تو کفر تو اللہ تے رسول دی نافرمانیاں تو پاک صاف رکھ دے، زہری لحاظ نال اپنے جسم نو پاک رکھ دے۔ اللہ ذوالجلال فرمان دے نے ان اللہ یحب التوابین و یحب المتطہرین، جن نے توبہ نو اور پاکیزگی نو طہارت نال محبت کیتی ہے، اللہ فرما دے نے میں اس بندے نال محبت کرنا، فائدے تم سن لے نے، ہمیشہ بندہ با وضو رہے، نماز دے واسطے وضو کرے، رات نو وضو کر کے لیٹ جائے، ان دے اسلام نے کتنے بڑے فائدے بیان کیتے نے، ان تھوڑا عمل ہے ان دے فائدے اللہ دے رسول نے کتنے بیان فرمائے، تو ہر بندے نو فائدہ حاصل کرنا چاہیے، جسم اپنا پاک صاف رکھنا ہے، اور اللہ دے نال محبت بھی کرے گا، وضو کرن نال اللہ گناہ بھی معاف کرے گا، رات وضو کر کے سو جائے تیرے واسطے فرشتہ اللہ مقرر کرے گا، بخشش دی دعا کردا رہے گا، اسی طریقے نال وضو تو کرنے جتھوں تک تیرے وضو دے پانی پہنچے گا اللہ تینوں نور دا قیامت نو زیور پہنا دے گا، اور کنے ہی فائدے نے، انسان نو سکون ہی سکون اس بات اندر، اللہ کو دعا ہے اللہ سانو عمل کرن والا بنا دے۔ اے ٹھیک ہے انج دے خطبے اندر چسکا تے نہیں آندا، کیوں بھی انج دے خطبے اندر چسکا نہیں آندا، کہیں آکھنا ہے آج پتہ نہیں پٹھوی بیمار ہے، ٹھلا ٹھلا مٹھا مٹھا بولدا رہا ہے، تو میں پہلے عرض کیتی ہے چسکا نہ ویکھ، عمل دی نیت نال سن کہ عمل کرن والے بن جائیے، اللہ سانو عمل کرن دی توفیق فرما دے۔ صحابہ عمل دی نیت نال سن دے سن، جو سن دے سن وہ کر کے وکھاندے سن، اسی بھی کریے، آپ رات سون لگے وضو کریے، بچیاں نو کرائیے، انشاءاللہ جننے بال بچے نے انہیں تیرے گھر رات نو فرشتے آ جان،
تے اس گھر میں لہر بہر نہ ہو جائے۔ شیطان پاگل نے اتھے ڈیرا کتھے لگانا ہے جتھے رب دی رحمت دے انہیں فرشتے آ جائیں، اللہ دے ذکر ہو کے بندہ لیٹ جائے۔ نبی پاک نے جو فرمایا ہے جیڑا بندہ رات نو باوضو اللہ دا ذکر کر کے سوندا ہے وہ رات اٹھ کے دنیا آخرت دی جو پلہائی مانگدا ہے اللہ انہوں عطا کر دیندا ہے۔ ایویں میرے تیرے کولو دعاواں دی کیڑی لوڑ ہی، اور رات نو باوضو ہو کے اللہ دا ذکر کر کے سوں جدو کہ رات نو اکھ کھلے نا وہ دعا کیا کر ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ان دے اندر دنیا دی بھلائی بھی ہے، آخرت دی بھلائی بھی ہے، منگ تو اللہ تینوں انشاءاللہ عطا فرما دے گا۔ اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ انشاءاللہ کہ مسجد دے نال دل لگان دا اللہ فائدہ کی دے گا۔ جنہیں اپنا دل مسجد نال لگا لیا، اپنا دل اللہ دے گھر نال لگا لیا، اللہ انہوں قیامت نو کی فائدہ دے گا۔ انشاءاللہ آئندہ خطبہ ہوئے گا، کارڈ بچیاں نے دے دیتے نے، ان دیتے 2 مہینے دے پورے مضمون وہ لکھے نے۔ انشاءاللہ اے فائدے مند مضمون نے۔ دوست احباب خود بھی تشریف وقت نہ لے آؤ، نال ساتھیاں نو بھی لے آؤ، انشاءاللہ بہت بڑا فائدہ ہوئے گا۔ اللہ عمل دی توفیق فرمائے، خاتمہ اللہ ساڈا سب دا ایمان تے فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔